سرائیکی تے پنجابی سنگر مشتاق احمد چھینا تے مہک ملک دے چاہݨ آلیاں واسطے ویڈیو بہت ہی خاص ہے۔ ویلکم کردے ہاں ناظرین تہاݙا ہک نویں خوبصورت ویڈیو دے وچ۔ اڄ اسی ذکر کراں گے مشتاق احمد چھینا تے مہک ملک دا ہک نیا خوبصورت گیت بہت جلد ریلیز کیتا جائے گا۔ اے گیت جس دی ناظرین شوٹ تسی ویکھ رہے ہو سکرین دے اُتے، مختلف ویڈیو چ اس گانے نوں شوٹ کر دتا ڳیا ہے بہت ہی خوبصورت لوکیشن دے اُتے۔ اے گیت ناظرین مہک ملک اس دے وچ جو پاکستان دی بہت ہی فیمس ڈانسر نے، اے گیت انہاں دے آفیشل یوٹیوب چینل شاہین سٹوڈیو توں ریلیز کیتا جائے گا۔ مشتاق احمد چھینا دا ناظرین حال دے وچ ہک گیت بہت زیادہ وائرل ہویا، صدقہ کڈھ دلدار سوہݨیاں اکھیاں دا۔ اس توں بعد ناظرین ہک ہور سپر ہٹ گیت پردیسیاں واسطے جیہڑا ریلیز کیتا ڳیا ہے، جس نوں لوک بہت زیادہ پیار دے رہے نے۔ مہک ملک دے نال ناظرین اے گیت جس نوں شوٹ کر دتا ڳیا ہے، اس گیت دی آڈیو وی بہت ہی زبردست کوالٹی دے نال تیار کیتی ڳئی ہے۔ اس نوں ناظرین شاہین سٹوڈیو دے یوٹیوب چینل توں ریلیز کر دتا جائے گا بہت جلد۔ مزید اس گانے دی معلومات ناظرین تہانوں اسے چینل تے ویکھݨ نوں ملے گی۔ ساݙے چینل نوں سبسکرائب کر لو۔ ساݙے چینل تے پاکستانی، سرائیکی، پنجابی تے انڈین پنجابی سنگرز، انہاں دے آݨ آلے گیتاں دے بارے نال ناظرین اسی تہانوں آگاہ کردے رہنے ہاں۔ تے مزید ساݙے چینل تے پاکستان دے فیمس سٹارز، انہاں دی بایوگرافی موجود ہے، پاکستانی فلم دے ریلیٹڈ، پاکستانی سٹیج دے بارے چ۔ تے مزید اچھی اچھی ویڈیو ویکھݨ لئی ساݙے چینل نوں لازمی سبسکرائب کرو۔ پیارے ناظرین، اپݨا تے اپݨے شہر دا ناں لازمی کمنٹ دے وچ لکھݨا، تے تسی مشتاق احمد چھینا یا مہک ملک دے فین ہو ضرور۔